جیہڑی گلی وچوں توں لنگھنی ہے نا، اس گلی وچ لوکی تینوں ویہندے، کیڈی سوہنی لگنی۔ سوہنی ہاں تے توں وی شادی کیتی ہے نا۔ میں تاں کچا امرود لگدا۔ او میری دھی، میں آودے بھتریے نوں منگایا ہے۔ پپلی نوں تینوں چھڈے نوں تقریباً 3 سال ہو گئے نیں۔ تے میں تیرا ایندے نال کرواں نکاح۔ تیری کی صلاح ہے؟ پپلی نوں بھاویں چھڈیا 20 سال ہو گئے نیں، شادی میں کسے نال کائی نہیں کرنی۔ اینوں تمالو دے سر نوں آکھ سکون نال ایتھے بیٹھا رہوے۔ مینوں ویسے ابا نا تنگ نہ کیتا کر، ویسے ہی میں نا اگے اوندی یاد دن بدن مرنی آں۔ توں کدی تاں شرم کر گیا کر، جداں نہیں ہوندی کوئی نہ کوئی چھور لے کے آیا کھڑا ہوندا۔ آج تیرے واسطے منگایا چھورے نے، نا شادی کر لا۔ طلاق دا سوچیں نہ، میں اوندے حق وچ بیٹھی ہوئی ہاں۔ او میری دھی، توں جوان ہے، میں تینوں کیویں گھر چھڈ کے جا سکنا؟ توں گلاں خبرے کیہو جی کرنی ہے؟ میرے تے یقین ہے نا، میں تیرے پتراں نالوں وی وادھو ہاں۔ میں کدے ہی نہ تیری عزت نوں رولدی، میں سکون نال بیٹھی ہاں نا، بیٹھی تاں اوندے حق وچ ہی بیٹھی رہساں، ہور کسے نال میں شادی نہیں کردی۔ خدا دا ناں ای، کسے دا ناں نہ لیا کر، میری جان چھڈی رکھ۔ او چاچا، اے میں کی سندا پیا ہاں؟ گتن کروپی گتن توں پہلوں سوچ تاں لویں آ توں یار، ویکھے نا کوئی گل کرن والی ہے۔ او بھوک نہیں، توں چپ کر بہہ، میں گل کریندا پیا نا۔ تے مڑ سوچ کے آویں، میں تینوں کسے آکھیا توں بھوک؟ چپ کر بہہ۔ او ساڈا پیو دھی دا مسئلہ ہے، اسی آپے حل کر لیساں۔ تینوں سدیا اسے واسطے بھئی توں آ، تینوں او ویکھ کے کوئی گل تاں کرسی۔ تے او توں اگوں بھوکن ہو گیا۔ تے او چپ کر تے سنی رکھ۔ تے او اونج چپ کرو۔ ابا، توں جا دکان توں دودھ لیا، میں تیرے واسطے چاہ پکاواں۔ اینوں میں لعنتی نوں مرچاں نال روٹی دے دینی آں۔ چنگی بھئی عزت ہوندی پئی ہے۔ وے میرا پتریر، توں تاں ایویں سمجھ جویں میرا کورا بھرا ہے۔ ہن سن لیا ای چاچا۔ اوئے تاں مینوں ایویں ویندی پئی جویں میں گردے دے کڈھوں ہاں۔ میری دھی، گل کوئی سوچ تے کیتی کر۔ توں جوان وان ہے، میں آخر بندیاں چ بہن والا۔ میں وگ جانا، مگروں گھر اکلا ہوندا ہے۔ تینوں پتہ پنڈ والیاں دے تھوڑی جی گل دی گھنی ودھائیندے نے۔ ابا جے توں میری شادی دا فیصلہ کر ہی لیا نا، تے آ فیصلے آودے ہتھیں رکھ۔ جا توں مینوں دودھ لیا کے دے مینوں بشے۔ توں چپ کر بہہ میرا پترو، میں سمجھا لیساں۔ تے آ اگوں جیہڑا نا واچ واچ اوندے نہ کیتی کر۔ ابا جی، آ ویندے پئے نے، آ میں تہاڈے پئے کوئی گل پکی کریا ابا جی۔ جا کتے دے پترا، میری لتاں بنھدا پیا۔ ابا جی، میں پیر پھدن لگا۔ پیر پھدن لگا، پیر ہی پھدیندے۔ چل پکی ہو کر پکی۔ پکی کر لینے آں، توں صبر رکھ۔ توں بہہ، میں دودھ لئی آواں۔ لایا، لایا۔ ہاں، تینوں چاہ چو پیوائیے، تیرا دماغ فریش ہووے۔ لکھ لعنت ای، بھوکن ہو جانا۔ یار، رنڈن کتی، اللہ خطی۔ چھوٹو! جی باجی۔ اراں مر۔ ہاں باجی۔ اے اندر کی کردا پیا؟ اندر؟ ہاں۔ روٹی کھاندا پیا، پکا کے رکھ گئی میں۔ روٹی ہن تاں ماشاءاللہ، اے تاں سوہنی بڑی لگدی پئی۔ تلیم نال بیٹھا۔ ماما لگدا پیا۔ اوئے، میری سوانی بکواس نہیں کرنی۔ اے پورے پنڈ دے وچ ایندا ناں ہے۔ پپلی، ویکھ لے مینوں کی آہندا۔ اوہنوں بھوکن دتا کر۔ ہائے، میں ہائے۔ لگدا کدے پہنچ آئی۔ او تاں ڈھولکیاں والا ای۔ او لعنتی آ، تیرے نال دا ای۔ مولا خوش رکھے، بھاگ لگے رہن، جوڑیاں سلامت رہن۔ اگے ہی سلامت ہے کہ کور پیا کھڑا، تماشا بنیا کھڑا، کیویں آیا؟ پینے جایا۔ اوئے، ایتھے میری سوانی ہلے کیویں؟ اوئے، گل سن۔ ہاں یار۔ آ تیری سوانی تے بڑا برا وقت آون والا ہے۔ او میاں، اللہ بھلا کرے، کوئی بابا آیا ہے، بڑے سالاں پچھوں آیا، کوئی لنگر دیو، اللہ تہاڈا بھلا کرے۔ پپلی کول لنگر کوئی نہیں لبھنا، جگا لانا تے قبول ہے لا۔ او جگے نوں میں کی کرنا ہے؟ آ لا لا مڑ۔ او میں تریے دن دا بھکھا مردا پیا، مینوں کائی بلا دیو۔ بابا، گل سن، پپلی آپ کاغذ چکدا ہے۔ نکا اپنے چپ کر۔ ہاں وے، جیہڑا بوہے تے منگن والا آ جاوے، کدی اوہنوں خالی نہیں بھیجی دا۔ آ منہ وی منگن والا ہونا چاہیدا۔ ویکھ نا نوجوان تے دی شکل ویکھ، ویکھ نا 4 تاریخ لکھی ہوئی ہے۔ تیرے منہ تے 7 تاریخ لکھی ہوئی ہے۔ وے بابا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ توں تے چپ کر جا، چلو تاں بے غیرت تے نال بے غیرت دے نال کیوں بے غیرت بنوں ہے؟ ہاں، مینوں بے غیرت سدے کول پینے دے، تماشا بنیا کھڑا، پنڈ وچ مشہور ہو جاساں۔ چپ۔ بھابی۔ آ توں مینوں میری باجی لگنی سیانی۔ آ تیرا سائیں دا تہاڈا خاندان ہی ایویں دا۔ آ میرا بھرا جو بیٹھا ہے، ساڈا خاندان دا مڑے وی وچ ہے۔ میری گل سن بابا۔ ہاں جی۔ کپڑے لینے نیں، آٹا لینا ای، پیسے لینے نیں، کی لینا ای؟ جیہڑی شے مرضی دے چا بچہ، میں تاں فقیر ہاں۔ آ میرے نا پرس چ 50 روپیہ پیا ای، او دے چا۔ تے مینوں نا بابا، اگے توں اک گل کیتی سی، میرے تے بڑا برا وقت آون والا۔ نہیں، بربادی، بربادی، بربادی۔ تیرے ہتھ دی بچہ میں کوئی شے وی نہیں لیندا۔ توں کسے تے ظلم کیتا ہویا ہے، تے ہن ظلم تیرے تے ہونا ہے۔ بابا جی، کی؟ میں تاں کسے تے کوئی ظلم نہیں کیتا، تے میری بربادی کیوں تسی کرن لگے ہو؟ شادی توں میرے نال کیتی ہوئی تے ظلم کیندے نال کیتا ہویا؟ بابا جھوٹ نہیں مریندا کوئی، تے دال اچ کالا ہے۔ او نکھاپنیا، میں کوئی ظلم نہیں کیتا ہویا، تاں بابے نوں پتہ ہونا چاہیدا، ایہہ کی رنڈی ہوئی رونا پاوندا پیا اے۔ میں ہن جاندا پیا، تے بعد وچ تینوں آپے پتہ لگ جاسی بھئی بابا سچا۔ نہیں تے میں تہاڈے گھر دی خیرات نہیں لیندا، میں جاندا پیا۔ بابا میری گل سن۔ ایہہ دس کے جا، میرے بندے دے دل چ شک نہ پا، میں ہتھ جوڑی کھڑی ہاں۔ میں تینوں کہیا نا، تینوں آپے بعد وچ پتہ لگ جاسی، ہن تینوں نہیں پتہ لگنا۔ میں جاندا پیا، میں تہاڈے گھر دی خیرات نہیں لیندا۔ او نکھاپنیا۔ او کدے پھس گئی ہے؟ اک تاں توں ذلیل کیتا ہویا مینوں۔ بابا، تیری ڈھولکی وی آہندی ہے کہ ایدوں خیرات لئی جائیے۔ نہیں، خیرات نہیں لینی۔ ہک توں مینوں دس، ایہہ ایسا ویسا کیہڑا توں ظلم کیتا ہے جیہڑا بابے خیرات وی نہیں لئی؟ بابے خیرات وی نہیں لئی۔ میں کوئی ظلم نہیں پپلی کیتا ہویا، مینوں کوئی نہیں پتا ایہہ بابے دے دماغ وچ کی آیا تے کی نہیں آیا۔ مینوں تاں لگدا کہ اڈن والا کیڑا آ گیا۔ ایہہ بابا نہیں آیا، ایہہ کوئی فرشتہ آیا ہے سچ بولن واسطے، میریاں اکھیں پٹاون واسطے۔ کوئی توں دال وچ کالا کیتا لعنتنا۔ ہک میں تینوں گل دساں، ایہہ گھر میرا نہیں بنیا کھڑا، ایہہ کوئی نا طبلے والیاں دا گھر بنیا کھڑا، تماشے والیاں دا۔ تسی مینوں ڈرامہ بنایا ہویا۔ میں ہن جاندا پیا اندر، جیہڑا بابا گل کر گئے پکی ہے۔ میں وی مڑ جاواں؟ توں کیوں جاویں؟ لکھ لعنت ای، لگدا مینوں کہ اسی مراسی دینے۔ مولا خوش رکھے، بھاگ لگے رہن، جوڑیاں سلامت رہن۔ بچہ کوئی خیرات دے، ملنگ آیا ہے۔ آہا، بھاگ بابا جی کدے ہیگے نیں؟ بھاگ تاں سارے ڈبے پئے نیں۔ ڈبیاں نوں وی 3 سال ہو گئے نیں۔ تے جوڑی سلامت رہن والی گل کرے نا، تے جوڑی میری 3 سال توں پھٹ گئی ہے۔ ہن میں ایتھے کھلی کھنڈے نکردی پئی ہاں۔ بچہ، بابے نے نظراں تیرے لئی پھیر لئیاں نیں۔ ہن جیہڑے بھاگ تیرے ستے ہن نا، اللہ دے حکم نال، میرے سوہنے دے حکم نال جاگن والے نیں۔ توں بے فکر ہو جا۔ ہائے بابا، مینوں توں ایہہ دس بھئی میرے کے بھاگ کھل گئے نیں؟ مینوں کھول ڈول کے گل دس، مڑ میں تینوں لنگر پانی دیواں تے تیریاں دعاواں حاصل کردی جاواں۔ بچہ، بابے ایہہ جے راز دسن تے مڑ اسی بابے کیہہ دے آں؟ بس 8-10 دن تائیں نا، تینوں اللہ دے حکم نال تینوں آپے پتہ لگ جاسی بابے گل سچی کیتی۔ تے ہن مینوں خیرات دے۔ ہاں ہاں بابا، تسی لنگر پانی لے جاؤ تے میرے حق چ نا ڈھیر ڈھیر دعاواں کردا جاویں۔ بسم اللہ، بسم اللہ۔ آ وے دھمی دی پہلی خیرات ڈگی، اللہ خیر کرے۔ بوہنی صحیح ہو گئی ہے۔ چنگا بچہ، پیار لے لا، اللہ تیرا بھلا کرے۔ جیندے رہو۔ یا اللہ، تیرا لکھ لکھ شکر ہے۔ چلو گھنا نہ تے کسے دی دعاواں تاں حاصل ہوئیاں ہی ہن۔ ہر دکاندار ایہہ گل کریندا ہے، او دھی دی شادی کر دے، دھی مندی نہیں۔ اللہ جانے میں پاگل ہاں کہ میری دھی پاگل ہے، کوئی سمجھ نہیں آندی پئی۔ او پتر نادیا، او پتر نادیا، آ لے دودھ دہی تے چاہ بنا۔ ابا، دودھ تھوڑا نہیں لیاندا ای؟ میری دھی، جیہڑا لبھا ہے اوہ ہی لیاونا، ہن میں کدوں لے آواں؟ کی کراں، اک تاں لوکی بے ایمان ہے کہ نا، ادھا دودھ دیندے تے ادھا پانی دیندے نیں۔ ابا، مینوں تے شک ہے، رشتہ پکا کروں آ، جیویں میرے واسطے چاہ تے روٹیاں اورا پرا، مینوں شک ہن پکڑا بھئی گل پکی ہو گئی ہے۔ او کتے دے منہ والیا، اسے گلوں تاں تینوں آکھیا بھئی چپ کر تے بیٹھا کر۔ اچھا، ٹھیک ہے۔ کوئی عزت بے عزتی نہیں ویکھیا کرو۔ ہیلو۔ او بھیج دینا، بھیج دینا، بھیج دینا، صبر کر، بھیج دینا۔ پتر نادیا، میرا خیال اے توں چاہ نہیں جلدی پیواویں تے اوندے پیو the phone آیا اے، اینوں میں اتے چھڈی آواں، ایہہ وگ جاوے۔ ہاں ہاں ابا، چاہ تاں لیٹ اے، ہالے اگ ای بالن والی اے، پر لاہ آ اینوں مگروں۔ چلو ٹھیک۔ ابا، میری شادی۔ او پترو، شادی، اوندے پیو تیرا فون کیتی جاندا اے۔ توں جا، اوندی سن آ، میں فون کریساں تے مڑ آ جاویا۔ پکی کریں مڑ۔ پکی کریساں، چل پتر۔ کھوتے دا پتر میرے تے اکھیں گندیاں رکھدا ای۔ جا پپلیا، تیرا بیڑا غرق ہووے۔ او 3 سال ہو گئے نیں مینوں پیکیاں دے بوہے تے بیٹھیاں۔ توں اک واری نہیں مینوں گیڑا لایا بھئی مینوں کوئی مناون آ جا یا بندہ ویسے حال چال پچھ لیندا اے۔ توں اگاں کی کر لیا، زندگی برباد کر دتی اے۔ کھوتے دے پترا، میرا تاں لانجا مکا لویں آ۔ ہیں؟ او تے پپلی بیٹھا ہویا اے۔ ہیں؟ اوئے میں مر جاواں۔ پپلی اے۔ ہیں؟ ہیں؟ پپلی تاں کوئی نہیں اے۔ او مینوں خواباں وچ آنا شروع ہو گیا۔ آ ہادیا، اج توں مینوں اک گل دس۔ آ جیہڑا بابا گل کر کے گیا نا، مینوں تاں نیندر وی نہیں آندی پئی، تے کیہڑا ظلم کر کے پچھوں آئی ایں، قتل کیہڑا کر کے آئی ایں توں؟ مینوں دس، اج میں تیرے کول پچھنا۔ نی کھاپھڑیا، میں کوئی کچھ وی نہیں پچھے کر کے آئی۔ عشق کیتا، تیرے نال کیتا، گل کردی، تیرے نال کردی۔ ہور میں کیہڑا کٹک پا کے پچھے؟ نا جینا حرام تیرا کر دینا اے۔ مینوں حقیقت دس دے۔ میں کچھ وی نہیں کیتا۔ بابے ایویں کردے ہیگے، تینوں پتہ تاں ہے۔ بابے سچ کہندے نیں، بابے ایویں کردے نیں، بابے ایویں جھوٹ کدی نہیں بابے ماردے۔ جے اس گھر چ رہنا اے تے مینوں سچ دس، سچ دس۔ نیٹ مار۔ توں سمجھیا مینوں کی؟ دس مینوں۔ میں کچھ وی نہیں کیتا۔ مارن لگے مینوں شرم آنی اے تے سوانی نوں ماردا، مینوں سچ دس دے، نہیں تے میں پولے نال وی سچ تیرے منہ وچوں کڈھوا لیساں۔ میرا پپو ٹپو، میں کچھ وی نہیں کیتا۔ بابا تاں ایویں پھنڈر جیہا ہیگا سی۔ جے توں کچھ نہیں نا کیتا تے مڑ شام نوں مینوں دسیں فائنل، میں جاندا پیا۔ کدھر جاؤں؟ میں ہن جاندا پیا تے روٹی پکا رکھ۔ تے شام نوں ایہہ گل نوں پچھنی وی ضروری اے۔ میرا پپو ٹپو، جاؤں کدھر اے؟ مینوں نہیں تاں دس۔ تے توں میرے کول پچھ کے کی لینا؟ جے توں سچ نہ دسیں تے میں وی نہیں دسدا۔ میں تینوں اگے کہیا کہ میری ایسی کوئی گل نہیں ہے، کوئی بات نہیں ہیگی، تے توں میرے پچھے ایویں نہ کی بدنامی لا۔ ایہہ کچھ دال وچ کالا ہے، کالا ہراسی تے کالا ہے، تے حقیقت میں شام نوں تیرے کول پچھساں۔ ایہہ پچھے بغیر تیری چونڈ کائی نہیں چھٹنی۔ تے روٹی پکا، نہیں تاں میرے کول لترا نہ جھل بھاویں۔ تماشا بنے کھڑا، جا اندر، آٹا اُٹا گن۔ آٹا تاں میں گن لیساں، پر سبزی سبزی لیا کے دتی، ترٹ پینے آ۔ اور چھوٹو نوں آکھ دے۔ چھوٹو بڑی لیا کے دیسی۔ جا بابا، تیرا خانہ خراب ہووے، کیہڑے زنگل نوں پا کے سانوں چلا گیا، ساڈے چ شک پا گیا تے ساڈے چ دوریاں پا گیا۔ توں بلاویں تاں میں آواں، آواں۔ کدھر گیا ای لعنتیا؟ میں باہر گیا سوں۔ پیر پھٹے منہ، بھرا تیرا، بھون تے ہی رہیا کر۔ تینوں میں کنی وار آکھیا، اراں میری گل سن، اراں میری گل سن۔ اگے مینوں اوہدے تے کاوڑ، میرے گوٹ ہی نہ ٹٹ جاون۔ اگے کیہڑا او مینوں لے کے دیندا، میں آپے لینی آودے خرچے وچوں۔ خرچے وچوں تے کوئی نہ، روڑی دی چھت لا تے آئی۔ نہ، نہ۔ مینوں مارنا بند کر، کم دس کی ہے؟ تینوں کم دساں؟ او لعنتیا، تیرے بھرا نے آکھیا روٹی پکا کے دے مینوں، تے سبزی کوئی نہیں گھر۔ انج کر۔ کی منگاواں؟ ہاں، آدھے رنگے کالے کدو لے آ۔ او کدو میں کی کھلی آں، بینگن لے آ۔ اچھا۔ ہاں۔ جدوں دی تیری شکل ویکھی ہے، کالے وتاؤں، مینوں ناں ہی بھل جاندا۔ ناں ہی بھل جاندا۔ سر پھٹے منہ، نہ پکائی تے آن کے او مارسی۔ کی کراں تے کی نہ کراں؟ مڑ۔ لبھنی۔ اینوں چھڈ کے میں غلطی کر بیٹھا، او چڑیل نال تاں سوہنی۔ ٹر آ، ٹر آ میرا ماہی، ٹر آ۔ اے دل تیرے تے کیوں آیا؟ میں جھورا عمراں دا لایا تے غم میرے نال نال چلدا اے، سجنا بن کے پرچھاواں۔ اوئے میں صدقے جاواں۔ اوئے میں مر گئی۔ توں تاں پپلی ایں۔ بالکل ہی پپلی ہاں۔ اتے کاہتے بیٹھا ایں کہ؟ نہیں، میں نہیں بیٹھا سو کاہتے۔ میں تاں پہلی ملاقات ہے، پہلا ٹکرا ہے۔ ایندا مطلب ہے توں یاد تاں مینوں ضرور کردا ایں کہ کوئی نہیں کرنا؟ یاد تاں دن بھر رات کرنا، پر مجبور ہاں۔ او کال مگر مگر رہندی ہے، ٹائم ہی نہیں لبھدا۔ ہاں، مڑ آ ویکھ پپلی، اللہ دا ناں ای، اس دین نوں چھڈ دے، مینوں گھرے لے جا، نہیں تاں ابا میری اگاں شادی کرو ای۔ ویکھ نا، 3 سال ہو گئے نے مینوں بہہ بہہ کے نا، میں تاں بڈھی ہو جاساں۔ گل سن نادیہ، توں گھر جا تے میں تیرے گھر آیا۔ ہائے، وعدہ کر بھئی آیا۔ وعدہ، میں ہنے آیا تینوں لین۔ میرے سر دی قسم ای کھا، کھا نا۔ میں آیا ہنے۔ ہاں۔ اج تینوں گھر لے کے جاساں۔ ہاں؟ ٹھیک۔ سچی؟ توں جا۔ میں گھرے جانی ہاں، آڑا میرا سامان پیک کر کے رکھاں۔ رکھ، میں آیا۔ جبدے آویں۔ نادیہ، پپلی آیا، باہر آ۔ اوئے میں صدقے جاواں، میری پپلی ٹپلی شپلی کپلی۔ کجھ زیادہ ہی ہو گیا، مینوں شک ہے۔ اج میں تینوں لین آیا تے چاچا کتھے؟ ابا، ابا میرے پتریر نوں چھڈن گیا، اوندا پیو آ گیا تے اونوں چھڈن وگ گیا۔ او چاچا وی آ گیا۔ ہاں، صدقے جاواں۔ ہن ابے نوں منا لویں، 3 سال ہو گئے توں چھڈی ودے، ابے کوئی نہیں مننا۔ السلام علیکم چاچا جی، کی حال؟ ٹھیک ہے، بہہ جاؤ۔ توں کدے آیا بیٹھا؟ میں آدی سوانی چاچا لین آیا۔ کیوں؟ لے کے جانی۔ 3 سال تینوں اگے چیتا کوئی نہیں آیا، توں انھا ایں۔ اج تینوں چیتا آ گیا۔ چاچا، میرے کول بندیاں کول غلطی ہوندی رہندی، میرے کول غلطی ہو گئی، میں ہن آدی سوانی لین آیا، نکاح وچ میں لے کے جانی ہے۔ اوئے پہلے سوچنا یار۔ او چاچا۔ ہن سوچدا پیا اج توں، 3 سالاں بعد۔ ابا لوہا تتا اے، خدا دا ناں ای مینوں جاون دے۔ خدا دا ناں ای ابا مینوں گھرے جاون دے۔ توں تاں اگے 3 سال بہا بہا کے میرا اچار گھتنا ای۔ آیا جو بیٹھا تے سکون نال مینوں گھر جاون دے۔ توں نہ وچ لت مار۔ او چاچا، حالے وی کچھ نہیں وگڑیا۔ ہاں۔ میں لون جو آ گیا تے توں لامے وی تاں دینی آ۔ تے میں نکاح وچ حالے لئی ونا تے میرے نال ٹور دے، چنگا رہ جاسیں۔ اے حالے تیرے کول ٹائم ہے۔ اے تینوں اسے پتہ نہیں لگا تاں اج مینوں ٹائم دسن آ گیا توں۔ چاچا میرا تئی من گیا۔ نہیں پپلی آ، تے او تیری دوئی چڑیل۔ توں ہی کم کر، کپڑے چا، میرے نال چل، نکاح وچ کسے دی جرات نہ ہے۔ چا کپڑے۔ او نہ وے لے جاواں تے ڈومنی کول جنڈیاں آئی چکراں۔ ایویں جرات کائی نہیں۔ او یار میرے اوئے کدیں کی توں سمجھیا کچھ نہیں آ، توں بھجدا آیا کال نال چا کپڑے۔ اے میری اجازت بغیر نہیں جا سکدی۔ اوئے اللہ مار۔ تے میں ایندے نال نکاح کیتا ہویا، تیرے اجازت توں بغیر کیوں نہیں جا سکدی؟ جیڑھی اگلی خوش لگدی لئی ونا، اونوں چھڈ کے آویں تاں مڑ اینوں لے جاویں، اوندے مگر اینوں چھڈ آئی آ۔ بندے دو دو وسائندن، کی ہے، میں دو وسا لیساں۔ توں اگلی گل چھڈ، میرے نکاح وچ چاچا میں تمیز نال تیرے نال بول لیا تے میں اینوں لون آیا۔ آ توں بھونک نہیں، چپ کر۔ اچھا رے، توں راضی ہیں؟ ابا خدا دا ناں ای، اگر میں وگ جاساں نا، تے میں او چڑیل نوں آپے کڈھا لیساں۔ توں اک واری نا میرے سر تے پیار دے کے نا تے مینوں گھر ٹور۔ آ توں کپڑے چا لے، تماشا بنے گا۔ نہیں پپلی، ہن پیو دی اجازت بنا تے نہ، توں چھڈی وتے نا تے 3 سال مینوں ہور تمیز کسے نے سکھائی، وڈے نکے نال آ گل کرن؟ تے میرے نال ٹور۔ ایویں ٹور چھڈاں؟ او میرے نکاح وچ ایویں ٹور دیواں؟ تے ٹورنی نہیں، تماشا بنیا کھڑا۔ یار۔ میں تیرے نال تمیز نال اگے بولیا، تے مہربانی کر، میں ایندے بنا مر جاواں۔ میری دھی، میں کپڑے گھل دیساں۔ پیار تاں دے، تے رکھیاں گلاں ایویں کیتی جانا۔ نہیں، ابے دا منہ ڈنگا اے گل۔ ابا سدھا کر لیسی آپے۔ چل توں میرے نال۔ میرا ابا اج ہسسی تے میں تاں جاں۔ ابا مڑ چنگا، میں جاندی پئی آں، تے دعاواں دتی رکھیں۔ میری دھی، دعاواں ہی دعاواں نیں۔ ایہہ تینوں مڑ او نہ ہووے چھڈ دیوے، توں مڑ میرے بوہے تے بھجدی آویں، او گل کائی نہیں۔ چنگا جا میری دھی۔ چل توں میرے نال، تماشا بنیا۔ سالن پک گیا، ہن آٹا گن کے روٹی پکاواں۔ خبیث دا بچہ کدوں نہ کدوں سر کڈھی آیا اس۔ ہائے، آہ نال کون چڑیل لئی آندا؟ بہن بوہن اس نال۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ عالیہ، روٹی نہیں پکائی؟ اوہدے منہ نہ ویکھ، روٹی نہیں پکائی؟ روٹی، سالن پکا لیا۔ تے کی آ، میری ننان آئی اے، واہوا دناں بعد آئی اے۔ ایہہ میری سوانی اے۔ ہائے۔ ہاں۔ سوانی؟ ہاں۔ ایہہ ہن کدوں آ گئی اے؟ ایہہ پہلی بیوی اے میری۔ پہلی بیوی؟ او لعنتیا، پہلی بیوی تے توں آکھیا میں تے کدوں دی طلاق دتی ہوئی، تے ہن کیوں لے آیا ایں؟ طلاق مینوں کائی نہیں دتی آسو، نوٹس میرے لے گھلے آسو، لیکن میں اگوں سائن کوئی نہیں کیتے۔ اوہدی وجہ توں مینوں طلاق کائی نہیں ہوئی اے۔ میں 3 سال پپو ٹپو دے حق وچ بیٹھی رہی ہاں۔ ہن میں آ گئی ہاں، توں ایتھوں پیترا کر۔ او خبیث دی بچی آ، اس تے مینوں آکھیا میں طلاق دتی ہوئی اے، تاں تے میرے نال ویاہ کیتا سو۔ او صرف جلد بازی کیتی آسو کہ تیرے رنگ سٹائلنگ باندر نال میں شادی کر لواں۔ توں ہن پیترا کر، میں روٹیاں آپے پکا لیساں۔ آ امریکہ دی نکی پستی کتی آ، اس مینوں آپ دسیا ہے گا دا بھئی میں اوہنوں طلاق دتی ہوئی اے تے میں تینوں ہن پسند کرنا تے میرے نال شادی کر لئی آسو۔ لکھ دی لعنت آئی، شرم تاں کائی نہیں آئی۔ اوئے، مرداں تے ہتھ نہیں چاویندے۔ پپو ٹپو، میں کدی تینوں چنڈ ماری اے؟ ایہہ فیصلہ میں سوہنا کرینا۔ آہ جیہڑی تہاڈی بکواس نا، ایہہ بند کرینا۔ توں جلدے جلدے فیصلہ کر۔ فیصلہ میں کروں۔ 3 سال اس پیکے بوہے تے گزارے، ہن 3 سال توں گزار کے آ۔ ہائے۔ ہاں۔